السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دے وی لاگ دا آغاز کریے اللہ دے بابرکت نام توں، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان اے۔ جناب، اسی گل بات کرنی اے، میں جاندا پیا بابے مریض کول، پٹھے وڈھدا وندا، اوہدے کول جاندا پیا۔ اوتھے بہہ کے کوئی گل بات کرنی اے کہ 24 تاریخ نوں انڈیا نے فیر جنگ دی جیہڑی دھمکی دے دتی اے، تے اس دے اتے کوئی روشنی پاونی اسی۔ اور تسی پچھلے دناں چ ویکھ رہے او کہ عرباں دے وچ جیہڑا ڈونلڈ ٹرمپ اے، جیہڑا پشت پناہی کر رہیا اے، انڈیا دی وی کر رہیا اے تے اسرائیل دی وی کر رہیا اے۔ اور اسرائیل دی پشت پناہی دا نتیجہ ایہہ ملیا کہ فلسطین دے جیہڑے بچے ہن، جیہڑا پورا فلسطین اے، اوہنوں جلا دتا گیا۔ اور فلسطین دے نکے نکے بچے اج وی ددھ پاروں، پانی پاروں، روٹی پانی پاروں جناب تڑفدے پئے نیں۔ تے جیہڑا بھارت اے، بھارت نال ایویں ہویا۔ تسی سوچدے پئے او بھئی سیز فائر ہو گیا، اس کروا چھڈیا۔ اوہ سیز فائر انج کروایا کہ نمبردار دا ککڑ ہردا پیا ہووے نا، تے اوہ چا لیندا اے، اوہنوں پانی پونی دے کے ہتھ ہتھ مار کے مڑ میدان وچ چھڈدا اے۔ ایہنے ٹرمپ نے صرف اوہنوں اسلحہ دینا، اسلحہ ایہنے دے لیا، جیہدی وجہ نال مودی دوبارہ جناب مڑ اعلان کر دتا جنگ دا۔ باقی عرباں نے کیہڑا کردار ادا کیتا، تہاڈے سامنے ہی اے کہ ننگیاں، سر توں ننگیاں عورتاں دے نال استقبال کیتا گیا ٹرمپ دا۔ ایہہ مسلمانی ساڈے چ رہ گئی اے۔ بہرحال، تسی وی لاگ دے نال رہو، باقی دی گل بات کرنے آں۔ جے میرا وس تاں چلے نا تے میں اوتھے اپڑ جاواں تے بندے بنھدے نیں ہک بمب، میں دوویں بمب بنھ کے تے ایہہ مودی دے وڑ جاواں شہر نوں۔ اچھا۔ تے جتھے جتھے ایہدی فوج کھڑی ہووے، اوتھے اوتھے اڈا دیواں۔ او بابا، نال توں وی اڈنا اے جس۔ او جانے اڈ جاواں، میں نبی دے ناں تے اڈنا اے، میں نبی دے کلمے تے اڈنا اے۔ جسے بمب توں میں نہیں رکنا۔ بمب بنھنا اے۔ ہاں جی۔ تے کسے ہک ای جگہ تے نقصان کرسیں؟ اللہ پاک مینوں مڑ زندگی دیوے۔ اچھا۔ میں دوئی تھاں تے جاساں، مڑ زندگی دیوے، میں دوئی تھاں تے جاساں۔ اچھا، اچھا، بھئی مطلب بمب توں بنھو اے۔ انشاءاللہ۔ 24 تاریخ نوں تیار رہو۔ میں تیار ہاں۔ سندے پئے او جناب، ساڈے بابیاں دے آہ جذبات ہن کہ اگر جنگ لگ گئی۔ اس مودی دا نام و نشان وی رہ جاوے تے آکھیں بھئی بابیاں آکھیا نہیں آ۔ بابا جی، بمب بنھن دی تیاری رکھو۔ میں تیار ہاں۔ میں ہنے تیار ہاں، ایسے وقت تیار ہاں۔ سن لا مودی، او مودی، مودن او مودن پتریرو، سن لا۔ ایہو جیہے بابے ساڈے کول پئے نیں، اساں صرف بابے اکٹھے کرنے نیں۔ اوہناں دی ڈھوئیاں تے بمب لد کے اساں گھل دینے نیں۔ ایہہ توں ایہہ نہ سمجھ کہ پاکستان دی 24 کروڑ عوام اے تے تہاڈی 2 ارب، 2 ملین تہاڈی عوام اے۔ ایہہ 24 دی 24 کروڑ ہی فوجی نیں۔ بچے توں لگ کے وڈے تائیں۔ مودی، تینوں پیغام جا رہیا؟ سن رہیا میری گل؟ اگر نہیں سن رہیا تاں تسلی نال دل دے کناں نال سن۔ مودی، تیرا حشر بڑا بھیڑا ہونا ای۔ 24 تاریخ نوں جیہڑی توں جنگ دوبارہ مسلط کرنا چاہ رہیا پاکستان تے، اگے پاکستان ہک شعر، ہاں، عرض کروں۔ جی، جی، بسم اللہ کر۔ بھئی، الف اللہ۔ ہاں۔ بھاویں تے چیتا بھلائی بیٹھا۔ نہیں۔ الف اللہ، حمد حق سرکانی نام ہے، پیدا کیا اس خلق جس دتا تینوں شان ہے۔ ہاں۔ نانے تیرے دے دین پر غلبہ کیا نصران ہے۔ جڑ پٹ کھا اس مردود دی عاصی نوں نہ حیران کر، یا پیر محبوب خدا مشکل میری آسان کر۔ واہ واہ۔ ایسی جڑ پٹینی اے مودی دی، بس زندگی چ مودی دا ناں ہی کسے نہیں لینا۔ واہ بابا واہ۔ بابا، ایہہ جذبات جیہڑے ہن نا، ایہہ جنگ تائیں سنبھال کے رکھ کہ جنگ لگنی۔ جیہڑا ڈونلڈ ٹرمپ اے، ہک میں تینوں ہور، اسی تے ناظرین تھوڑے علم والے آں، تسی چوکھے علم والے ہوسو، تسی روز نیٹ دے نال لگے رہندے او۔ بھئی اوہ جنھے بنیا چوکنا، اوہ اوہدے اگوں کوکنا۔ ہاں جی۔ ایہہ اک اکھان بنیا ہویا۔ اکھان بنیا ہویا۔ ایہنے پھد کے اسلام مسلماناں نوں کھوکھلا کر چھڈیا، کیونکہ قرآن پاک چ اللہ نے فرمایا کہ یہود و نصاریٰ تہاڈے دوست نہیں ہو سکدے۔ نہیں ہو سکدے۔ تے قرآن پاک جتھے اتریا، جس نبی تے اتریا، اس نبی دے ملک دے لوگ اگر ایہو جیہے دشمناں دی پشت پناہی کرنے لگ پون تے کی بننا؟ انہاں دے کول آپدی فوج کائی نہیں۔ خانہ کعبہ تے اج حملہ ہوون دے، ہاں جی۔ سر فہرست پاکستان کھڑا ہوسی اوتھے۔ تے پاکستان ہی سنبھالنا اے اوہنوں۔ پاکستان سنبھالنا اے۔ اچھا جناب، میری گل یاد رکھ لینا، پچھلے دناں وچ چائنا نے فلسطین دے وچ جہاز بھیجے نیں۔ جی۔ کھانے والے۔ ہاں جی۔ کوئی مسلمان 57 ملک آ ستے پئے نیں، مسلماناں نوں ہن اک پیج تے آ جانا چاہیدا۔ آ جانا چاہیدا۔ آپاں ولاگ مکاویے بھئی عوام بور ہی نہ ہو جائے۔ ہک شعر میرا، جب گرم کر مہدان نوں، کیتا سوال میں جان تے حضرت پیر پیران نوں۔ کڈھ مار وچوں ملک دے کتے یہود شیطان نوں، مل مل کے مار نہ ساریاں، ہرگز نہ رہ جاون مگر۔ یا پیر محبوب خدا مشکل میری آسان کر۔ واہ بابا۔ اللہ پاک جیہڑا اے نا، تے غوث اعظم پیر میراں، ایہناں دی ایں ریڑھ کڈھیسی بھئی ایہناں دے پلے ککھ ہی نہیں رہنا، دھوڑ ہی دھوڑ ہوسی۔ جی، تہانوں ولاگ کیویں لگا؟ ولاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کر لینا تے بیل نوٹیفکیشن پریس کر لینا۔ نویں ولاگ دے نال کل تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہو جاواں گے۔ تہاڈے تے میرا رب راکھا، پاکستان زندہ باد۔ زندہ باد۔ میرے دوست ہمیشہ واسطے۔